کتے کشتیاں دے اندر پھرتا جا رہا ہے، کتے سمندراں دے اندر، کتے دریاواں دے اندر، ہر پاسے مال کے کائنات دی آیا کریمہ پوری ہوندی ہے۔ کدی انسان نو زندگی مل گئی، کدی انسان نو موت مل گئی۔ الغرض ہر لحاظ دے نال اس آیا کریمہ نو اگر تولیا جائے تو آیت پورا اتر دیے۔ اگر انسان حالات حاضرہ کے حوالے دے نال ویکھے تلک الایام نداولھا بین الناس، رب کہتا ہے اسی دناں نو پھیرتے رہنے ہیں۔ اگر ویکھیا جائے حالات حاضرہ کے حوالے دے نال ویکھیا جائے، ایک بندہ پیدا ہویا، بچہ پیدا ہویا، او دے والدین غربت کی زندگی بسر کرتے ہیں، وہ بچہ جوان ہویا، تھوڑا جا تاں ہویا تے پنجابی کہندے مالک نے باں پھڑ لئی، اس طرح کہندے مالک نے باں پھڑ لئی ہے کہ وہ پتر اچھی پوسٹ دے اوپر لگ جاتا ہے، باہر ملک چلا جاتا ہے، اچھی کمائی کرنے لگ پہنتا ہے۔ وہی جڑی ککھاں دی کلی ہوندی سی 20-25 سال پہلے، جناب اتنے رنگ برنگے پتھر لگے نے، واش روماں دے اندر پتھر لگے نے، پکھے یہو جہے لگے نے جناب جنہاں دی قیمت سب تو زیادہ نے۔ کمرے دے اندر ڈسٹمپر اتنا ہویا ہے کہ جناب وہ قیمت کئی ہزار روپے ہے۔ کلین ایڈے مہنگے وشائے نے پورے شہر کے اندر وہ نال دے کلین نہیں۔ اگر پہلے ویکھیا جائے، باپ نو ویکھیا جائے، دادے نو ویکھیا جائے تے کچی کلی جناب مٹی پھیرن واسطے پیسے نہیں، کوٹھا لپڑ واسطے پیسے نہیں، لیکن پتر پیدا ہو گیا، مالک کائنات نے اتنا نواز دیتا، اتنا نواز دیتا۔ پنجابی دی مثال ہے جویں کہندے نے میرے بزرگاں نے دعا دیتی ہے کہ تو رکھ رکھ کے بھلے، رب اتنا رزق عطا فرما دیتا ہے جناب انہوں نے پتہ نہیں چلدا کدھروں آ رہا تے کدھر جا رہا ہے، پتہ نہیں چلدا۔ غربت کے بعد امیری آ گئی تو کئی ایسے امیر ترین انسان ہوتے ہیں جہے جناب لکھاں کے اندر، کروڑاں کے اندر، ارباں کے اندر کھیلتے ہوتے ہیں۔ گھر کے اندر جناب طرح طرح دیا گڈیاں کھلوتیاں نے، لینڈ کروزر کھلوتیاں نے، پتھر لگے نے، کوٹھیاں، بنگلے، اے سی، جناب کاروبار کا پتہ ہی نہیں کتھوں تک پھیلیا ہوا ہے۔ لیکن کوئی ایسی چھوٹی جہی کوتاہی مالک کی بارگاہ پکڑ ہو گئی تے آسمان تو زمین تے آ گیا بندہ، کوٹھیاں گئے، بنگلے گئے۔ بعض دوست احباب ایسے بھی ہیں جنہوں نے سندیاں ویکھیا گیا ہے، انہوں نے سنیا گیا ہے، ویکھیا گیا ہے کہ جناب پہلے کتنے امیر ترین ہوتے سن، اس تو بعد کی ہویا، ہر چیز ختم ہو گئی، مال فنا ہو گیا، ہر چیز لٹی گئی کہ جناب جڑے حکمرانیاں کرتے سی، بلکہ کئی ایسے لوگ نے جڑے ملت کے مالک سن، جڑے جناب کام کرنے والے سن، کام کراؤ والے نوکر چاکر رکھے نے۔ بلکہ اور چھوٹی مثال پیش کر دئیے، کئی ایسے لوگ ہوتے ہیں جناب وڈیاں وڈیاں فیکٹریاں کے مالک ہوتے ہیں تے بعد دے وچ انہاں فیکٹریاں دے وچ کام کرتے نظر آتے ہیں۔ یہ مالک دی بانڈ ہے نا، تلک الایام نداولھا بین الناس، رب کہتا اسی دناں نو پھیرتے رہنے ہیں، بدلتے رہنے ہیں۔ لیکن لبے لباب نکلیا مالک امیری دے دے، غریبی دے دے، دن اچھے آ جان یا نام موافق آ جان، ساڈے واسطے کی حکم ہے، اسی یہ دیکھنا ہے۔ یہ تو رب کا وعدہ ہے قرآن مقدس کے اندر کہ دن اچھے بھی آؤ گے تے اچھے دن ہمیشہ وہ دے اوپر ہوندے نے، لا ان شکرتم لازیدنکم، جڑا شکر کرتا ہے۔ جدوں انسان شکر کرنا چھڑ دیتا ہے نا تے رب دناں نو بدل دیتا ہے، تے جدوں شکر کرتا رہے گا تے رب انہوں نوازتا رہتا ہے۔ لیکن سانو حکم ہے میں دن اچھے ہون یا ناموافق ہون، پورے تو نہیں اسی کہہ سکتے، رب دی طرف ناموافق، ساڈے موافق نہ ہون، ساڈے بھلے دے نہ ہون، تے او جناب بندہ شکر کرے گا تے رب بدل دے گا، نہ شکر کرے گا تے تھلے نو آنا جائے گا۔ لیکن کچھ لوگ ایسے بھی نے جڑے ہمیشہ دندے ہی نظر آتے ہیں، ہمیشہ ہاتھ، میرے آقا نے فرمایا آ ہاتھ جڑا ہے نا، آ ہاتھ ایس ہاتھ نالوں بہتر ہے، سمجھتے پہ نا گل، اے ہاتھ ایس ہاتھ نالوں بہتر ہے۔ لیکن کئی لوگ ایسے دیکھنے ہمیشہ ہاتھ ایتھے ہی ہوتا ہے تو لیکن پھر بھی بظاہر حالات ٹھیک نہیں ہوتے، وہ بندہ سمجھتا پتہ نہیں میرے کو کہڑی غلطی ہو گئی ہے۔ لیکن یہ میں ریسرچ کی ہے، جی بندے کا ہاتھ ایتھے ہوگی نا تے بندہ کمزور ہوگا نا سب تو، تے رب دی نظر سے پیارا بڑا ہوتا ہے، رب دی نظر سے بولو تو صحیح، پیارا بڑا ہوتا ہے۔ ایتھے بھی ہاتھ ہوئے تے حالات بھی کمزور ہون، رب نو بڑا پیارا ہوتا ہے۔ وہ کیویں؟ حدیث پاک سنانی آخر تے، لیکن پہلے بھی سن لو تے ایمان تازہ ہو جائے گا۔
سیاستہ دی حدیث مبارکہ ہے، نبیاں دے تاجدار ارشاد فرماتے نے، آقا فرمایا تانوں نبیاں دا تاجدار گارنٹی دے رہا ہے۔ توجہ نہ سونی حدیث پاک، آج دے دور دے اندر جڑے لوگ حالات کمزور نے نا، متوسط طبقہ جڑا ہے انہاں واسطے بڑی پیاری گل ہے۔ یہ حدیث پاک میں نو ایٹم بم حدیث پاک کہنا ہونا ہے، جے انسان یہ دے اوپر عمل کر لوے گا تو انشاءاللہ ایتھے بھی بیڑا پار ہو جائے گا، اوتھے بھی بیڑا پار ہو جائے گا۔ کی حدیث مبارکہ دو لینا دی حدیث ہے، حضور فرماتے نے جیڑا بندہ، حدیث شروع ہو گئی، جیڑا بندہ رب دے تھوڑے دتے تے راضی ہو گیا، جیڑا بندہ رب دے تھوڑے دتے تے راضی ہو گیا، حضور فرماتے نے قیامت والے دن رب او دے تھوڑے اعمال تے راضی ہو جائے گا۔ تھوڑے دتے تے راضی ہو گیا، رب او دے تھوڑے اعمال تے راضی ہو جائے گا۔ کیوں؟ رب کہے گا دیکھو تے صحیح، انہوں نے دنیا تے زندگی دیتی، والدین دیتے، بہنا بھرا دیتے، دھیاں پتر دیتے، انہوں بھی ضرورت سی، انہوں بھی ضرورت ایسی کہ اے سی وچ رہے، انہوں بھی ضرورت سی کہ میرا مکان 10 مرلے دا ہوئے، انہوں بھی لوڑ سی کہ جناب میں گڈی دے وچ گھما پھراں، انہوں بھی ضرورت سی میں اپنے بچیاں نوں اچھے کپڑے لا کے دواں، انہوں بھی لوڑ سی میں اپنے بچیاں نوں جناب اچھا کھواواں، اچھا پڑھاواں، اچھی تعلیم دواں، پرائیویٹ سکول دے وچ پڑھاواں، انہوں بھی ضرورت سی کہ جناب انہوں میں اچھے اچھے جناب مکان کے اچھے اچھے سیرا کراواں، لیکن انہوں جناب اے سب کچھ ہونے دے باوجود بھی میرے تھوڑے دتے تے راضی ہو گیا۔ رب فرماتے ہیں رب دے پروردگار، رب دا سرکار فرماتے ہیں میرے پروردگار دا وعدہ ہے جے رب دے تھوڑے دتے تے راضی ہوئے گا، قیامت والے دن تھوڑے عمل لے کے جائے گا، رب اس بندے تے خوش ہو جائے گا اور اس بندے وال ویکھ کے رب دی رحمت مسکرا پڑے گی۔ رب دی رحمت مسکرا پوے گی۔ اور دیکھو نا نفسا نفسی دا عالم ہے، لوگ کوئی بل دی وجہ تو پریشان ہے، کوئی مکان ہے کرائے دا او دی وجہ تو پریشان ہے، کوئی کاروبار دی وجہ تو پریشان ہے، اور سب تو زیادہ پریشانی اس بندے واسطے جڑا بیچارہ کسی دا کام کرنے واسطے جاندا ہے کہ مالک او دے کول کم زیادہ لیندا ہے، مزدوری گھٹ دیندا ہے، تے جی او بیچارہ تھوڑی بہتی گل کر دے تے اونوں ڈر ہو جاندا ہے کہ پتہ نہیں اینے مینوں جواب دے دینا میں صبح دا چولہا کتھوں چلاواں گا۔ ہے نا اس طرح کے معاملات، کہ شکر کریا کرو جنہوں رب نے اپنے کاروبار دیتے ہیں نا، رب نے اپنا ہنر دیتا ہے جنہاں بندیاں کو، جڑا جتھے مرضی جا کے کچھ نہ کچھ کام کر سکتا ہے، وہ شکر کریا کرو کہ رب نے اج دے دور دے اندر انہوں امیر ترین انسان رکھے ہے۔ اج دے دور دے اندر کوٹھیاں بنگلے تے جناب کاراں تے موٹر سائیکلاں دے اوپر پھرن والا امیر نہیں، بلکہ جہدے کول اپنا ہنر ہے نا وہ بندہ سب تو زیادہ امیر ہے۔ ہوں اتوں اس حدیث پاک کو پتہ چلیا کہ رب غریباں دے نال کی کرتا ہے، پیار کرتا ہے۔ رب غریباں دے نال اج دا موضوع بھی یہ ہے کہ غرباء دا مقام کی ہے، غریباں دا مقام کی ہے، فضائل کی ہے، مناقب کی ہے، تے دسنا ہے کہ کون کون رب کیڑا غریباں دے نال پیار کرتا ہے۔ ہن پہلی حدیث مبارکہ پتہ چلی کہ رب اپنے غریباں دے نال پیار کرتا ہے۔ حدیث مبارکہ سنو، نبیاں دے تاجدار ارشاد فرماتے ہیں، میرے آقا فرماتے ہیں غریب جڑا نا، غریب امیر نالوں 500 سال پہلے جنت دے وچ داخل کیتا جائے گا۔ ہر گل تے سبحان اللہ آکھو میرا ڈھڈو تے اپنی جناب بے کسی دے اوپر، اپنی بے بسی دے اوپر یہ شکرانے دا اظہار کرو کہ پتہ نہیں جمعہ پڑھ کے فارغ ہوواں گے رب نے کیدی سبحان اللہ جناب قبول کر کے کینوں کنا نواز دینا ہے۔ سبحان اللہ۔ آقا فرماتے ہیں غریب آدمی امیر نالوں 500 سال پہلے کتھے جائے گا؟ جنت دے وچ جائے گا۔ آقا فرماتے ہیں میرے آقا نبیوں دا تاجدار اعلان کرتا ہے رب اس دنیا دے اوپر اس امت دے اوپر رحم کرتا ہے بے ضعیف ہے۔ حضور فرماتے ہیں غریباں دے صدقے، غریباں دے صدقے آقا فرماتے ہیں رب امت دے اوپر رحم کرتا ہے۔ پتہ چلیا رب غریباں دے نال کی کرتا ہے، بولو رب غریباں دے نال کی کرتا ہے؟ پیار کرتا ہے۔ حضرت محترم حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے، میرے کریم آقا علیہ السلام فرماتے ہیں جڑا بندہ غربت دے اوپر شکر کرے گا،
اپنی بے کسی دے اوپر شکر کرے گا. وہ دے متعلق میرے سرکار کا کی فرمانے سنو. حضرت سیدہ طیبہ طاہرہ اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرماتے میری سرکار نے دعا کی تھی, اے اللہ, ہوں دعا کرنے والا کوئی عام نہیں, کوئی نبی نہیں, کوئی ولی نہیں, بلکہ نبیاں دا سردار دعا پہ کرتا ہے, نبیاں دا تاجدار دعا پہ کرتا ہے. وہ نبی دعا پہ کرتا ہے جن نے یہ فرمایا ہے کہ لوگوں اگر میں مصطفیٰ چاہاں اے پہاڑ جڑے پتھراں دے پہاڑ نے میں اشارہ کر دیواں میرے نال سونے تے چاندی دے بن کے چلن, جدھر جدھر میں جاواں اے پہاڑ سونے تے چاندی دے میرے نال نال چلن. لیکن آقا فرماتے ہیں میں غریباں دے وچ رہنا پسند فرمایا ہے. اللہ خوش رکھے تو سلامت رکھے مالک. اللہ اور علم و عمل کے اندر اضافہ فرمائے, قوت کے اندر اضافہ فرماوے. حضرت اماں جان فرماتے ہیں میری سرکار نے دعا فرمائی. کی دعا فرمائی؟ اے اللہ, کی دعا فرمائی؟ اے اللہ مینوں غریباں دے وچ زندہ رکھ, مینوں غریباں دے وچ زندہ رکھ. اے اللہ مینوں غریباں دے اندر موت عطا فرما. تیجی دعا آقا فرماندے نے اے اللہ مینوں قیامت والے دن اٹھاویں تے غریباں دے وچوں اٹھاویں. اسی دن رات دعاواں کرنے ہیں, سانوں موٹر سائیکل مل جائے, گڈی مل جائے, تے جناب سونا مل جائے, چاندی مل جائے, اتنی نوکری لگ جائے, اتنے پیسے مل جائے. میری سرکار فرما رہے ہیں یا اللہ مینوں غریباں دے وچ رکھیں, غریباں دے وچ موت دیویں تے غریباں دے وچ اٹھاویں. پتہ چلیا رب بھی غریباں دے نال پیار کردا ہے, مصطفیٰ بھی غریباں دے نال پیار کردا ہے. بلکہ سنو ذرا حدیث مبارکہ امام الانبیاء تاجدار کائنات امام الانبیاء مدینے دے تاجدار دے غلام حالات حاضرہ دے نال میں جناب سبقت حالات حاضرہ دا جناب نقشہ پیش کرتا جاواں. ساڈے گھراں دے اندر پورے پورے سال دے راشن موجود نے, ساڈے گھراں دے اندر کپڑیاں دے کنے کنے سوٹ موجود نے, ساڈے گھراں دے اندر کنے کنے جناب ایسے معاملات موجود نے جڑے ایکسٹرا موجود نے. لیکن پھر بھی اسی کسے دے نال ہمدردی نہ کریے, کسے دے نال جناب اسی کسے دے کام نہ آئیے. لیکن امام الانبیاء مدینے دے تاجدار دی ایک حدیث مبارکہ نظر دے وچوں گزری تے میرا دل کردا میں جناب دے گوش گزار کردا واں تاکہ پتہ چلے جناب ساڈے گھراں دے اندر راشن بھی موجود ہے, ساڈے گھراں دے اندر جناب سال دی گندم بھی موجود ہے, ساڈے گھراں دے اندر جناب سیف الماری دے اندر کئی قسم دے سوٹ, کئی جناب گرمیاں تے سردیاں دے سوٹ بھی پئے نے, ساڈیاں پیٹیاں دے اندر گرمیاں سردیاں دے بستر بھی موجود نے, ساڈے گھراں دے اندر جناب وافر چیزاں موجود نے. لیکن ایک او گھر کائنات دے اندر جدے گھر 3 مہینے چولہا نہیں چلدا, جس جناب تن دے اوپر کئی مہینے صرف ایک کوئی سوٹ ہے جناب اتار لینا تے پا لینا, دھو کے وہی پا لینا. صحابہ نے انتظار کرنا مصطفیٰ کریم وقت دے نال تشریف کیوں نہیں لے کے آئے. میرے آقا نے فرمایا میرے غلاموں ایک کوئی قمیض نبیاں دے تاجدار دے کول سی, اتار کے دھو کے اپنے جناب سورج وال کنڈ کر کے مصطفیٰ ستاوندے نظر آئے نے. نبیاں دا تاجدار حضرات حالات حاضرہ دے متعلق گفتگو کرنا جاواں. میں عرض کرنا پیا ساڈے گھراں دے اندر ہر چیز موجود ہے, سوٹ موجود نے, کپڑے موجود نے, راشن موجود ہے, پیسہ بینک بیلنس ہر چیز ساڈے گھراں دے اندر موجود ہے. لیکن کدی اسی ہمسائے دا پتہ نہیں کیتا, کدی اسی جناب غریب رشتہ دار دا پتہ نہیں کیتا, اسی کدی کسی جناب عام بندے دا پتہ نہیں کیتا. میرے دوستو ساڈا توجہ ساڈا ذہن بن گیا جڑا بندہ غریب ہے اودے نال سلام نہیں لینی, جڑا بندہ غریب رشتہ دار ہے اونوں جا کے ملنا نہیں. لیکن ایک جملہ جدے جمعۃ المبارک دے حوالے دے نال سن لو, یہ دولتاں دے نال رشتے نہیں ملتے, یہ بہناں بھرا جڑے نے دولتاں دے نال نہیں ملتے. اگر تو دولتاں دے نال انہاں کمپرومائز کرے گا, جنہاں دے کول دولتاں نے ویکھیا جاوے انہاں دے کول بہن بھرا دی دولت نہیں, انہاں دے کول والدین دی دولت نہیں, جنہاں دے کول دولتاں نہیں لیکن رشتے موجود نے. میرے آقا فرماتے ہیں اے رشتے دنیا دے اوپر بھی کامیاب نے, آخرت دے اوپر بھی کامیاب نے. میں تینوں حدیث مبارکہ پیش کرتا جاواں. عید دا دیہاڑا ہے, نبیاں دا تاجدار اپنے غلاماں دے نال عید دی نماز پڑھن واسطے جا رہے ہیں. تے حالت کی ہے میرے آقا دے ایک پاسے جناب حضرت امام علی مقام امام حسن چلتے جا رہے ہیں, تے جناب کندھیاں دے اوپر امام علی مقام امام حسین موجود نے. جدوں میرے آقا گلی دے نکر دے موڑ دے اوپر پہنچے, ہن نقشہ ذہن دے اندر رکھنا ہے کیڑا نقشہ جناب ساڈے گھراں دے اندر کپڑے موجود نے, ساڈے گھراں دے اندر راشن موجود ہے, ساڈے گھراں دے اندر فروٹ موجود ہے, فریجاں ہر قسم دے کھانے دے نال بھریاں ہوئیاں نے. لیکن انہاں دی گل کردا جا رہی ہاں جنہاں دے گھراں دے اندر 3 مہینے چولہا نہیں چلدا, ایک کوئی قمیض
तन के उपर कई कई दिन पई रहिंदी है। मेरे आका गली दे नुक्कर दे मोड़ ते पहुंचे ने, की वेखिया एक बच्चा छोटा जिहा अखां दे विचों अंसू बहा रिहा पिया। इमामुल अंबिया दे कदम रुक गए ने, की करन जा रहे ने? ईद दी नमाज पढ़न वास्ते जा रहे ने। आका दे सरवासे नाल ने, मेरे आका दे रखते जिगर नाल ने, सहाबा नाल ने, मेरे आका दे कदम रुक गए ने। इमामुल अंबिया ताजदार मदीना ने फरमाया कैफा हाल या इब्नी, ऐ मेरे बेटे तेरा की हाल है? ते नाले रोंदा क्यों पिया है? अर्ज करदे हजूर रोवां ना ते की करां, मेरा बाप सिर ते नहीं, मेरी मां सिर ते नहीं, मेरा कोई भैन भरा नहीं दुनिया दे ऊपर। हजूर कुछ रिश्तेदार ने लेकिन उन्होंने मेरे नाल अच्छा सलूक नहीं कीता। नबियां दे ताजदार दे कदम रुक गए ने। मेरे आका ने जनाब जन्नत दे सरदारां नूं ज़मीन दे ऊपर उतारिया वे। उस बच्चे नूं अपने हत्थां दे नाल अपने सीने दे नाल चकिया ते वापस घर दी तरफ आ गए ने। मेरे आका वापस आ रहे हैं, कर्म की जा रहे हैं, नमाज ईद अदा करने वास्ते जा रहे हैं। हुण जनाब साडे घर दे अंदर हर चीज़ मौजूद है लेकिन असीं किसी दा पुछिया कोई नहीं। इमामुल अंबिया नूं घर लैके आए ने, उन्होंने गुसल दिता है अपने हाथों के नाल। गुसल दे के इमामुल अंबिया ताजदारे कायनात ने फरमाया मेरी ऐशा, अर्ज कीता हजूर हुक्म होवे। फरमाया पता करो मेरी बिटिया फातिमा दे कोलों या इमाम हसन दी या इमाम हुसैन दे कोई जोड़े होण। अर्ज कीता हजूर जी जोड़े मौजूद ने। फरमाया लिया जान। मेरे आका ने ज़ेब तन कीते ने। इमामुल अंबिया ने मुस्कुरा के फरमाया बेटा कोई बात नहीं, तेरा बाप नहीं ते कोई गल नहीं, तेरी मां नहीं ते कोई गल नहीं, तेरा भैन भरा नहीं ते कोई गल नहीं। मेरे बेटा तू पसंद नहीं करता कि तेरा बाप इमामुल अंबिया होवे, तेरी मां फातिमा, तेरी मां जनाब ऐशा सदीका होवे, तेरी भैन फातिमा तो ज़हरा होवे, तेरे वीर हसन हुसैन पसंद क्यों नहीं करता? कितनी अजमत शान ने मेरे आका दी रहमत सानू पुकार के कह रही फैसी भी क्यों न कहिए रहमत मेरे हुजूर दे बाजा। जेदा जेदा दिल करता कि हजूर दी रहमत सानू आवाज मारे, पुकार के कवे गरीब है ते कोई गल नहीं, दुनिया का मालो मता नहीं ते कोई गल नहीं। ओए बैठका जनाब जेड़ियां फर्नीचरां दे नाल भरियां नहीं ते कोई बात नहीं। जनाब शो केसां दे अंदर 5-5 ते 7-7 ते 10-10 हज़ार रुपए दे डिनर सेट नहीं ते कोई बात नहीं। भावें आम जे बर्तन मौजूद ने लेकिन साडे दिलां दे अंदर इमामुल अंबिया दा इश्क और मुहब्बत मौजूद है। असीं ते ये कहने आ रब्बा दुनिया दी दौलत नहीं ते कोई बात नहीं, इत्थे भी मुस्तफा दी रहमत अता हो जाए, उत्थे भी मुस्तफा दी रहमत मिल जाए। असीं ते ये दावा करने हैं कि या अल्लाह महबूबे करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सदका फरमा के इत्थे भी अपने हबीब दी रहमत दे अंदर रखी, कब्र ते हशर दे अंदर भी अपने हबीब दी रहमत दे अंदर रखी। रहमत मेरे हुजूर दी वाजा गूंज बाजो पता चल जाए आका दी रहमत ते कितना यकीन है। रहमत मेरे हुजूर दी वाजा ई वाजा पे मार दे आका फरमाते ने वादा ए मार दी दुनिया दी दौलत नहीं तो कोई बात नहीं, मालो मता नहीं तो कोई बात नहीं, लेकिन रहमत मेरे हुजूर दी वाजा पे मार दी आजा गुनाहगारा मैं तेनू बचा भाई आजा गुनाहगारा मैं तेनू बचा। अगर अमीर ही सब तो चंगे होंदे ते जदों सरकार ने हिजरत की सी, मुस्तफा दी जात ने हिजरत की सी, मेरे आका ने की फरमाया सी हर बंदा अपने घर के अंदर जनाब अच्छे खाने बना के बैठा है, अच्छे कपड़े पहना के बैठा है, अच्छा जनाब घर को सजा के बैठा है। तो मेरे आका ने फरमाया सी मेरे सहाबा मेरी ऊँटनी दी महार छड़ देवो, मेरी ऊँटनी नूं पता है कित्थे जाके रुकना है, ते जिथे जाके मुस्तफा दी ऊँटनी रुकी सी उन्हां दा नाम सी अबू अयूब अंसारी। ते जदों आप नूं पता चलिया मुस्तफा मदीने तशरीफ लेके आ रहे ने ते अपनी बेगम नूं कह रहे ने लगदा सरकार की सवारी किसी उच्चे घर रुकेगी, ते कहने लगे अगर कोई बात नहीं असीं मुस्तफा दी बारगाह च अर्ज कर दियांगे, रब दी बारगाह च अर्ज कर दियांगे। एक रवायत इत्थों तक पढ़ी है कि आपने अपनी बीवी का दुपट्टा एक चादर बाजार के अंदर बेचने वास्ते चले गए कि ये बेच के एक प्याला ले आके मुस्तफा नूं उहदे विच पानी पेश कर देंगे। प्याला तक घर दे अंदर नहीं ते
کسی نے وہ دوپٹا نہ لیا کہ یہ جناب پابند لگے نے واپس آ گئے تے التجامہ کرتے ہیں یا اللہ ساڈے کول تے کپڑے بھی نہیں ساڈے کول تے برتن بھی نہیں ساڈے کول تے بٹھاؤن واسطے جگہ بھی نہیں لیکن سونیا جے تیرا محبوب اچھے گھراں دے اندر چلا گیا تے غریباں نوں کون پوچھے گا غریباں نوں جا کے تے میرے کریم آقا دی سواری دی مہار چھڑ دتی تے سواری اللہ دے حکم دے نال حضرت سیدنا ابو ایوب انصاری دے دروازے دے اوپر آ کے بیٹھ گئے نعرہ رسالت نیویاں دا پرونا ہمارا نبی کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ گئے بلکہ ایک میں بات عرض کرتا جاواں حضرت سیدنا عمر فاروق اعظم دی گل پیش کرتا جاواں آپ نے جناب حضرت ابو عبیدہ کون ابو عبیدہ نے مصطفیٰ کریم نے امین امت دا لقب دیتا ہے حضرت ابو عبیدہ کو شام دا گورنر بنا کے بھیجیا تے جناب جو شام دا گورنر بن کے ابو عبیدہ چلے گئے نے حضرت سیدنا عمر فاروق اعظم دے دل دے اندر خیال آیا چلو ویکھاں تے صحیح ابو عبیدہ نو جا کے اپنے منصب نو کس طرح جناب انجام دے رہے نے حضرت سیدنا عمر فاروق اعظم جدوں شام دے اندر گئے نے مجمع لگا ہے سارے لوگ بیٹھے نے فرمایا ابو عبیدہ ساڈا قیامت تیرے گھر دے اندر ہوئے گا کون کہہ گیا 25 لاکھ مربع میل دا فرما روا عمر فاروق اعظم کہندے نے پے ابو عبیدہ میرا قیام جڑا تیرے گھر دے اندر ہوے گا عرض کیتا یا امیر المومنین جو تہاڈا حکم ہے انشاءاللہ پورا کراں گا اپنے گھر دے اندر تہاڈی خدمت کراں گا حضرت سیدنا عمر فاروق اعظم جناب فراغت پا کے ابو عبیدہ دے نال تر پے نے حضرت ابو عبیدہ تے عمر فاروق اعظم میرے کریم آقا دے دونے صحابی عظمت شان والے صحابی رفعت و مقام والے صحابی جڑے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے در دولت تے بیٹھ کے کھجور دیاں صفحاں دے اوپر بیٹھ کے علم دین حاصل کرنے والی دو شخصیتاں ترتیاں جا رہی ہیں حضرت سیدنا عمر فاروق اعظم نال تردے جا رہے ہیں اگے اگے ابو عبیدہ پیچھے پیچھے عمر فاروق اعظم شہر سارا نکل گیا حضرت سیدنا عمر فاروق اعظم نے فرمایا ابو عبیدہ تو اپنی رہائش کتے رکھی ہے سارا شہر نکل گیا ہے گلیاں ساریاں ختم ہو گئی نے فرمایا حضور تھوڑی دیر تو بعد میرا مکان آ جائے گا تے جدوں ویکھیا کہ جناب اگے جا کے ایک کچا جہا کوٹھا چھوٹا جہا ابو عبیدہ او دے اندر لے کے حضرت امیر المومنین عمر فاروق اعظم نو داخل ہو گئے نے فرمایا ابو عبیدہ ایک ہی ہے کہنے لگے حضور میری رہائش گاہ ہے پریشان ہو گئے کہ شام دا گورنر تے رہائش ایک کچا کوٹھا تے ایتھے گورنر دا کی حال ہے جڑا 3 مہینے واسطے حکومت کرن واسطے ہے نگران وزیر اعلیٰ او دا پروٹوکول ویکھیا 70-80 گڈیاں تقریباً اگے پیچھے جا رہی ہیں پوری قوم نو چلاؤن والے پوری قوم نو روک کے چلتے ہیں تے آپ نے فرمایا ابو عبیدہ وہ تیری ضروریت تک سامان کون پورا کرتا ہے کہنے لگے اللہ پورا کرتا ہے تے جناب عمر فاروق اعظم کہنے لگے چلو ٹھیک ہے تے تیری رہائش ہن میں تیرے کو مہمان بن کے آیا دوپہر دا ٹائم ہے کھانا پیش کر اے توجہ کریا جذرا کھانا پیش کر حضرت سیدنا عمر فاروق اعظم فرماتے نے ابو عبیدہ اٹھے تے چھت دے اندر چھوٹا جہا تا کے اودے وچ ہاتھ پایا تے ایک پیالہ کڈیا وچ روٹی دے سکے ٹکڑے نے آپ نے پانی پایا تے عرض کیتا امیر المومنین جدوں نرم ہو جان گے تے تناول فرمانے آ جائے اگلی گل اس تو بھی مزیدار اگلی گل اس تو بھی محبت والی اے ٹڈو سبحان اللہ آکھو گے تے مصطفیٰ دے غلاماں دی روح راضی ہو جائے گی فرمایا ابو عبیدہ اے روٹی دے ٹکڑے کتھوں لے کے آنا ہے عرض کردا ہے حضور ایک بی بی میرے کول آندی ہے 4 یا 5 دن دیاں کٹھیاں روٹیاں پکا کے مینوں دے جاندی ہے تے میں تھوڑے تھوڑے کر کے کھانا رہنا وا ہائے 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 میری سرکار نے فرمایا جیڑا بندہ تھوڑے دیتے تے راضی ہو گیا تھوڑے دیتے تے راضی ہو گیا کل قیامت والے دن رب دے تھوڑے اعمال دے اوپر راضی ہو جائے گا رات آخر دے اوپر یہی عرض کراں گا نفسا نفسی دے دور ہے ہر بندہ ظلم غربت مصیبت دی چکی کے اندر پھسیا ہے میرا خیال ہے کہ جس اسی سارے لوگ بیٹھے ہیں الحمدللہ تقریباً ہر بندہ اپنے اپنے گھر تقریباً ٹھیک ہے ہر بندے نے آج کے دور کے اندر تقریباً جتنے بندے بیٹھے ہیں بجلی کا بل ضرور جمع کرایا ہوئے گا اس تو اتنے سعادت کی ہو سکتی ہے کہ اسی جتنے کو گئے گزرے دور کے اندر اپنی ضرورتیں پوریاں کرتے ہیں کہ کم از کم اپنے معاملات کے پچھوں تھوڑا جہا بچا کے شام نو نکلو ذرا
ویکھو یار کوئی بندہ فٹپاتھ تے ایسا تو نہیں پیا کل دیا خبریں کنیاں چل رہی نے ایک بندے کو 23,000 بل آیا تو اس نے کی کیتا موٹر سائیکل بیچ کے اپنا بل جمع کرایا تو اس مہینے 26,000 آ گئے تو انہیں کی کیتا بلا ساجی کی کیتا بولو ذرا کی کر لیا خودکشی کر لی کتوں دے گا بل خط لے کے ایک باپ کتنا مجبور ہو جاتا میں گزشتہ جمعہ مبارک کے اندر عرض کیتا سی کہ ایک جو باپ مزدوری کرنے واسطے کرو نکلتا ہے نا تے روٹی کا ڈبا ہاتھ وچ پھڑیا ہوندا ہے تے پیچھے وہ بیٹی جڑی شادی دی عمر گزار کے جناب اپنے گھر دے وچ بیٹھی ہے اپنے باپ کو حسرت بھریاں نگاہاں نال ویکھدی ہے میرا باپ جائے گا تے چولی چک کے دعا کرتی ہے ہاتھ اٹھا کے دعا کرتی ہے یا اللہ 700 روپے دی میرے باپ کی دیہاڑی لگنی میرا باپ خالی نہ آوے ہو سکتا ہے میرے جہیز دا کوئی سامان بن جائے لیکن باپ جب 9 10 11 بجے خالی ہاتھ واپس آਉਂਦਾ ہے نا اس بیٹی دے جذبات ویکھਣ والے ہوندے نے جدوں اس باپ دے بوجھل قدم گھر دے اندر داخل ہوندے نے تے بیٹی پھر پوچھتی ہوتی ہے ابا جی پھر ویلا آ گیا شکر کرو مالک دا شکر کرو مالک دا کہ رب نے سانو اچھے گھر دے وچ رکھے ہے اچھے معاملات رکھے ہے آخر دے اوپر پیغام دواں گا بس یہی پیغام ہاتھ بن کے گزارش کراں گا ہر پاسے میرے آقا دی امت بے بسی دی زندگی بسر کر دی اپنے معاملات تھوڑا جہا بچا کے کسی نو 2 وقت دی روٹی لے دیو 1 وقت دی روٹی لے دیو 50 روپے کوئی زیادہ نہیں 100 روپیہ کوئی زیادہ نہیں باہر چلتے پھرتے ویکھو یار انسان دور ہی پتہ چل جاتا ہے کہ یار یہ حالات کی ہے چہرے دے تاثرات کی ہے لیکن یہ اندر ساڈا بھی بھلا ہے تے اگلے دا بھی بھلا ہے ہو سکتا ہے وہ بچے کسی انتظار چ بیٹھے ہون میرا باپ جائے گا کما کے لیا کے دے گا لیکن یہ معاملات یہ غلطیاں ساڈیاں نے چھوڑ کے تیرا دامن رحمت آقا ہم سے بھول ہوئی ہے بن گئے سیم و زر کے بندے تن کے اجلے من کے گندے آقا ہم سے اسی سرکار دا در چھڑ دیتا رب نو چھڑ دیتا تا کر کے یہ معاملہ ساڈے تے آئے نے دعا کرو سانو واپس ہونا پائے گا سانو واپس رب کی طرف یہ میں نہیں کہتا رب کا قرآن کہتا ہے ففروا الی اللہ ففروا الی اللہ آؤ رب کی طرف قولوا لا الہ ان تفلحوا رب نو مان لو تے فلاح پا جاؤ گے اسی رب نو چھڑ دیتا ساڑھے تے معاملات آئے نے تے کوشش کرو یار سجے کھبے دیکھ کے جڑا کوئی غریب کوئی مسکین کوئی یہ جہاں بندہ پریشان بیٹھا ہے ساری وجہ تو جے کسی کو فائدہ ہو جائے تو رب خوش ہو جائے گا غریباں نال رب بھی پیار کرتا ہے رب دا رسول بھی پیار کرتا ہے مصطفیٰ دے صحابہ بھی پیار کرتے ہیں تے انہاں تیناں شخصیات دیاں جناب سنت دے اوپر عمل کر کے اسی بھی اس قدم نو بڑھائیے اسی بھی غریباں نال پیار کریے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے